نہیں پوچھتا، پوچھن والا رب دے ضرور پوچھے گا نا، او دی لاٹھی بے آواز ہے۔ اللہ سانو اس وبا کو محفوظ فرمائے۔ اب دا اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح شام تین مرتبہ اے دعا پڑھ لیندا ہے، دنیا دی کوئی طاقت اونوں نقصان پہنچا سکتی، کوئی دنیا دی طاقت نقصان نہیں پہنچا سکتی۔ میرے آقا فرماندے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ میں قربان جاواں میں دس ریاسا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کوئی گناہ نہیں، کوئی غلطی نہیں، اور جدے اشارے نال جنت دے دروازے کھل جاندے نے، جدے اشارے نال جنت دے دروازے کھول دیتے جاندے نے، جس نبی نے اپنی امت دیاں شفاعتاں کرنیاں نے، وہ نبی ایک دن وچ 70 مرتبہ رب کولوں معافی منگدا پیا، میرا تیرا حق بندا ہے اے نالوں زیادہ اللہ کولوں معافیاں طلب کریے، استغفار کریے۔ کدے غور نہیں کیتا، توجہ نہیں فرمایا استغفار دے 7 حروف نے کنے نے؟ 7 حروف نے، ایک ہفتے دے 7 دن نے، یہ 7 حروف میرے تیرے کولوں تقاضا کر دے نے۔ اور بندیا 7 دنوں میں اپنے رب کولوں معافی منگیا کر۔ اللہ اگر قرآن دے الفاظ تے غور کیتا جائے، قرآن دے سیگیاں نو ویکھیا جائے نا، اے استغفار دے 24 سیگے بندے نے۔ اللہ تے ایک دن وچ 24 گھنٹے نے، اور سونیا دستائے قرآن اعلان کردا پیا، تقاضا کردا پیا کہ 24 گھنٹیاں وچ ایک گھنٹہ بھی ایسا نہیں ہونا چاہیے جدے وچ رب کولوں معافی نہ منگی جائے، اللہ کولوں استغفار نہ کریا جائے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، اللہ ذوالجلال دا ترلا پایا کر، رب کولوں معافی منگیا کر، اللہ ذوالجلال کولوں استغفار کریا کر، اور دعا کر اللہ کرن دی توفیق عطا فرما دے۔ استغفار پڑھیا کرو، کی کریا استغفر اللہ پڑھیا کرو، پڑھو گا استغفر اللہ، استغفر اللہ۔ اور پڑھنا ضرور ہے، متا صبح اٹھ کے مارکیٹ دے اندر چلے جاؤ اور جناب بہترین سٹیکر لے کے اپنے گھر دی سیف الماری تے لگا دیو، اپنے موٹر سائیکل دے شیشے تے لگا دیو، اپنے گھر دے دروازے تے لگا دیو، اپنے جناب بیڈ روم دے اندر لگا دیو، نہ برکتاں ہی برکتاں نے۔ اور موٹر سائیکل دے شیشے نو نہیں پڑھانا، خود پڑھنا۔ کی کرنا ہے؟ خود پڑھنا ہے۔ اللہ پڑھن کی توفیق عطا فرمائے۔ پڑھو گے تے اللہ برکتاں دے نزول فرما دیں گے۔ اللہ اور یہی ساڈی بد نصیبی دا عالم ہے، اسی رب کو معافی نہیں مانگدے، استغفار نہیں کردے۔ اللہ ذوالجلال دے عذاب سانو دعوت دے رہے ہیں اور پیغام سنا رہے ہیں۔ میرے یاد آیا جناب حضرت یونس علیہ السلام نے اللہ ذوالجلال دا آیا عذاب دے رہا ہے، اللہ دا آیا عذاب دنیا دی کوئی طاقت ڈال نہیں سکتی، ہٹا نہیں سکتی۔ اگر رب دا آیا عذاب ڈر سکتا ہے، استغفار نالی ڈر سکتا ہے۔ جناب یونس علیہ السلام نے رب دے پیارے نبی نے اپنی قوم نو اللہ دے عذاب دا پیغام دیندے نے، آپ نکل جاندے نے، دور چلے جاندے نے، تے قوم
جانتی سی اللہ دے نبی دی زبان 100% سچی ہے اللہ ایدنا قوم والے اپنے بچے نال لے لے جانوار بھی لے لیندے نے کھلے میدان دے اندر چلے جاندے نے جا کے بچے ماواں تو جدا کر دیتے نے جانوراں تو بچے جدا کر دیتے نے اور رب ساڈی نہیں سنے گا اینا جانوراں دیاں چیخو پکاراں تے سن لوے گا اے چیخ دے نے بول بلاندے نے پے رب کولوں معافی منگ دے نے پے اللہ ذوالجلال نے انہاں دی معافی دی وجہ تو آیا عذاب انہاں تو دور فرما دیتا ہے اور رب کولوں معافی منگ لے استغفار کر لے سبحان اللہ میں قربان جاواں سچی جاواں اب دیکھ لا جنہ معافیاں منگیاں جنہ رب کولوں استغفار کیتا ہے اللہ کولوں سچے دل نال معافی منگی ہے اور رب نو آکھیا کرنا رب سامنے ترلا پایا کر تے رب نو کیا کر معافیاں دے کلم اج پھیرا اللہ سونیا عرشا والیا گناہ بڑے نے پر تیری رحمت تو تے زیادہ نہیں میرے مالکا خالقا جتنے تیرے بندے بندیاں آئے نے اللہ انہاں نو اپنی رحمت نال معاف فرما کے گناہ نیکیاں میں تبدیل کرا رب کو یہ دعا نہ کریا کرو اللہ گناہ معاف کر دے گناہ معاف کر دے اور یہ بھی کوئی کر لے رب کو جدوں دعا کرنی ہے عرشا والیا گناہ معاف کر کے گناہوں نیکیاں میں تبدیل فرما اے دعا کریا کرو اللہ اللہ پروانے قرآن پہ ہو میرے تے دعانے پیر و مرشد آمینہ دے نال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام اللہ جتنے تیرے پاک پیغمبر لیتے نے انہاں دے روضہ پاک دے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیا اللہ بادشاہ دا نزول فرمانا میرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ مجلس وچ بیندا ہے 2 بندے 4 بندے 10 بندے کٹھے ہو کے بیٹھ جاندے نے تے گلاں باتاں کردے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدوں مجلس مک جاندی ہے مجلس برخاست ہو جاندی ہے جان دا ارادہ کردے نے اپنی زبان کو استغفار کردے نے سبحان اللہم و بحمدک دعا پڑھ لیندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور جتنیاں بھی مجلس دے اندر بیٹھیاں چھوٹیاں موٹیاں کمیاں غلطیاں ہو گئیاں نے اے دعا پڑھن دی برکت نال اللہ اپنے بندے نو معاف کر دیندے نے اویا یاد کریا کرو دعا موقع با موقع یاد کریا کرو اللہ اللہ آمینہ دلال علیہ السلام فرماندے نے جڑا بندہ سید الاستغفار پڑھ دے جانتے ہیں سید الاستغفار قاری صاحب کو سبق لیا کرو نماز کے آؤ سبق لیا کرو جاتے ہیں سبق لیا کرو میرے اور ریاضی بیالوجی اپنی اولاد کو یاد کرانے والوں انہاں دی ٹیوشن کا انتظام کرنے والوں میں دے خلاف نہیں میرے تے ناراض نہ ہونا اور انہاں نو انگلش میتھ انہاں نو بیالوجی پڑھانے والوں اور انہاں نو یاد کرانے والوں سختی نال انہاں دی جناب ذہن نشین کرنے والوں رب دا واسطہ دے کدے اپنی بیٹی اپنے بیٹے نے سید الاستغفار بھی یاد کرایا کرو ایدہ فیدہ کی ہوئے گا آمینہ دلال علیہ السلام فرماندے نے جڑا بندہ سید الاستغفار شام پڑھ لیندہ ہے شام پڑھتے تے صبح تک اے بندہ فوت ہو جاندہ ہے اللہ کی بھی
برکت نال بغیر حسابوں اپنے بندے نو جنت عطا فرما دیندے میرے آقا فرماتے ہیں صبح پڑھتا ہے شام تک جے بندے نو موت آ جائے اللہ اینو بغیر حسابوں اپنا جنت عطا فرما دیندے نے اس واسطے رب کولو استغفار کریا کر اللہ کولو معافی منگیا کر مالک نو آکھیا کر معافیاں دے کلم نے پھر اللہ سونیا کل اے پسند تینو تیرا اللہ سونیا چنگے ہاں یا مندے ہاں آخر تیرے بندے ہاں چنگے ہاں یا مندے ہاں آخر تیرے بندے ہاں اولیاء ہو گئی ہے تیرا اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا میں قربان جاواں آنا گلی نیڑے نیڑے لے آئیے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت کو اعلان فرمایا آرڈر فرمایا جیڑا بندہ رب کولوں سچے دل نال معافی مانگ لیندا ہے اللہ کولوں سچے دل نال توبہ کر لیندا ہے اللہ اودی زندگی دے گناہ معاف کر دیندے نے نیکیاں وچ تبدیل فرما دیندے نے آ ویکھ لے تو تے لوکاں دے ایباں تے پردہ نہیں ہونا بندا انہاں نو اچھال لے انہاں دے جناب اچھالن دی کوشش کرنا ہے اور فیس بک تے لگانا ہے واٹس ایپ تے میسنجر تے میسج کر کے اور ایک دو 5 منٹاں دے اندر پوری دنیا تے اینو اجاگر کر دینا تے پھیلا دینا میرا رب تیرے میرے ایپاں دے دیکھ کیویں اپنی رحمت دے پردے پاندا آمنہ ملال علیہ السلام فرماندے نے او جیڑا بندہ لوکاں دے ایپاں دے دنیا تے پردے پاندا رہیا اے دے ایپ ویندا ہاں اصلاح کرنی چاہیے اصلاح دا طریقہ کار اور ہوندا ہے لیکن میرے بھائی ایپاں تے جیڑا بندہ پردے پاندا رہندا ہے آمنہ ملال فرماتے نے قیامت والا دن ہوئے گا اللہ اینو بلائیں گے دفتر دے سامنے کر دیتے جائیں گے اور بندیا آ سارے گناہ تیرے ہی نے جی اللہ میرے ہی نے اللہ فرماندے نے جا میرے بندے تو میرے بندیاں دے ایباں تے پردے پاندا رہیا ہے جا جے میں تیرے ایباں تے پردے پا کے تینوں جنت عطا کر دیتا ہے اور لوکاں دے ایپاں تے پردے پایا کرو لوکاں دے ایپاں نو چھپایا کرو لکایا کرو اگر قیامت والے دن عزت چاہتے ہو وقار چاہتے ہو عظمت کا مقام چاہتے ہو کہ پروٹوکول مل جائے لوکاں دے ایپاں تے پردے پان دی کوشش کریا کرو اللہ سانو ایک نیکی کرن دی توفیق عطا فرما دے ساڑھے جو کوئی بندہ گناہگار ہوئے سارے گناہگار نے میرے آقا نے فرمایا ہے آپ فرماندے نے کلو بنی آدم خطاؤن ہر بندہ گناہگار ہے پر سب نالوں بہتر گناہگار ہوئے جیڑا گناہ کردا ہے تے رب کولوں معافی منگ لیندا ہے تے گناہ ہو جاندا ہے اپنے رب کولوں توبہ کر لیندا ہے میرے آقا فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ جیڑا بندہ سچے دل نال توبہ کر لیندا ہے سچے دل نال معافی منگ لیندا ہے اللہ پاک کر دیندے نے جویں ماں دے بیٹوں آج ہی دنیا تے آیا آج ہی دنیا تے آیا ہے جڑا ماں دے بیٹوں آج دنیا تے آیا ہے او دا بھلا کی گناہ ہو سکتا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من لازم الاستغفار جیڑا بندہ استغفار کو لازم کر لیندا ہے اور ناشتہ رہ جائے تے کوئی حرج نہیں کھانا دوپہر دا رہ جائے
معاملات زندگی اگے پیچھے وعدہ گھاٹا ہو جائے کوئی حرج نہیں، لیکن استغفار کا ایک روٹین بنا لے، ایک انداز بنا لے، اور گھر وچ داخل ہوئے تے دعا پڑھ کے سلام کہہ کے استغفر اللہ، کوئی جناب کم کرنا ہے تے استغفر اللہ پڑھیا کر۔ میری ماں میری بہنوں رب دا واسطہ دے کے گزارش کراں گا تے رب دے فکر دیاں گا، اپنی بیٹی نو اے درس دے سبق دے، اپنے بیٹے نو درس دے سبق دے کہ بیٹا جدوں تینوں ویلا وقت مل جائے نہ ملے تب بھی استغفار کر لے، برتن دھوندیا استغفار، جھاڑو دیندیا استغفار، کھانا تیار کردیا استغفار، اور دا اللہ بستر تے لیٹدیا استغفار، لیٹ کے استغفار، اللہ دا فائدہ کی ہوئے گا۔ آمنہ دلال علیہ السلام فرماتے نے من لازم الاستغفار، جڑا بندہ استغفار کو لازم کر لیندا ہے اے دے تو فائدے ہون گے، ایک تے اللہ دی زندگی دے سارے کام دور فرما دیں گے، اور میرے نبی دی زبان نبوت ہے، ہر بندہ اپنی مرضی نال بولدا ہے، میں اپنی مرضی نال، تسی اپنی مرضی نال، قاری صاحب اپنی مرضی نال بولدے نے، اور ہر خطیب اپنی مرضی نال بولدا ہے۔ تہاڈی مسجد دا خطیب برادر مولانا محمد سہیل شاکر حافظ اللہ اپنی مرضی نال گل کردے نے، اور سونیا میرا نبی اور نبی ہے جڑا اپنی مرضی نال نہیں بولدا، جدوں بولدا عرشاں والے رب دی مرضی نال بولدا ہے، وہ نبی اعلان کر دینے گا من لازم الاستغفار، جڑا بندہ استغفار کو لازم قرار دے لیندا ہے اللہ کی زندگی دے غم مٹا دیندے نے، اللہ دے کاروبار وچ برکتاں پیدا فرما دیندے نے، اللہ جلال نو تو رزق عطا کردے نے جتھوں بندے دا فہم و گمان نہیں ہوندا۔ جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے باہر جنگل بیابان وچ ٹر جاندے نے، بارش دی دعا کرن دے، اللہ فرماتے ہیں میرے موسیٰ جی عرشاں والے کیا ڈرے، فرمایا میرے موسیٰ تیری مجلس دے اندر، تیری قوم دے اندر، تیرے جماعت دے اندر ایک بندہ ایسا گنہگار ہے جب تک اٹھ نہیں جاتا ادھر تک میں بارش دا نزول ہی نہیں کراں گا۔ جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے، آپ فرماتے ہیں کیڑا بدبخت انسان جڑا ایڈا ہی وڈا گنہگار ہے اٹھ جا میری مجلس دے وچوں، چلا جائے میری مجلس دے وچوں، اور مجلس وچوں اٹھ کے جانا بڑے ہی مشکل کام ہوندا ہے، بڑا اوکھا کام ہوندا ہے۔ عرشاں والے ربا مینوں تو اپنا پتہ ہے، تانوں اپنا پتہ ہے کہ کنے پانی دے اندر ہے آواز، کنے ساڈے نام اعمال وچ گناہ نے، کنے نام اعمال وچ بدیاں تے جناب برائیاں نے، میں جاندا تسی جاندے جے، اے سوچدا میں ہی گنہگار ہاں، دل وچ تارا اپنے رب نال ملا لیندا ہے، تارا اپنے رب نال جوڑ لیندا ہے، آندے عرشاں والیا آپ بھرے مجمع وچوں اٹھ کے جائے گا جاواں گا تے میرے پلے کی رہے گا۔ عرشاں والیا میری عزت دا مسئلہ ہے، اللہ مینوں معاف فرما دے، آئندہ میں گناہ نہیں کراں گا۔ اللہ جلال نے بارش کا نزول فرما دیتا ہے، بارش بسنی شروع ہو جاتی ہے، جناب موسیٰ علیہ السلام فرماندے نے عرشاں والے تساں تے آکھیا سی بندہ اٹھ کے جائے گا تے پھر میں بارش کا نزول کراں گا، بندہ اٹھیا بھی کوئی نہیں تے بارش کا نزول ہو گیا ہے۔ فرمایا اے میرے موسیٰ نبی گل سن لے، اس گنہگار نے دل وچ
میرے نال صلح کر لئی اونے میرے نال صلح کر لئی او سونیا آ رمضان مبارک دے بڑے قیمتی ایام نے بڑی تیزی نال جا رہے نے اپنے رب نال صلح کر لے اپنے رب نو منا لے تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے عرشاں والیا اس بد نصیب دا نام مینوں دس دے اللہ فرماندے نے میرے موسیٰ جدوں میرے نال ناراض سی میں اودوں دا نام نہیں دسیا ہن تے اونے ویسے ہی میرے نال صلح کر لئی ہے اور رب نال صلح کرو تے صحیح اللہ کرن دی توفیق عطا فرمائے اپنے ماں جمے پیراں نال بھی صلح رکھیا کرو مینوں یاد آیا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا آقا فرماندے نے سوموار والے دن ہر بندے دے نام اعمال آسمان وال چڑھدے نے اللہ ذوالجلال انہاں نوں قبول فرماندے نے تے دو بندے ایسے نے جنہاں دا نام اعمال آسمان وال چڑھدا پیا تے آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے آسمان دے دروازے انہاں نوں بند کر دیتا جاندا ہے عرشاں والا رب آندا میرے فرشتیو انہاں نوں ذرا انتظار دے اندر رکھ لو کہ آپس دے اندر ناراض نے آپس دے اندر لڑے نے میرے آقا فرماندے نے مومن بندے نوں چاہیے نہیں کہ تین دن تو زیادہ ناراضگی رکھے دن تو زیادہ ناراض رہے دن تو زیادہ کسی نال بغض رکھے ناراضگی رکھے اللہ کے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انتظار کے اندر رکھ دیتے جاندے نے اللہ فرماندے نے جب تک یہ آپس میں صلح نہیں کر لیتے ادوں تک انہاں دیاں نیکیاں میں رب قبول ہی نہیں کراں گا اور تین دن دی گل کیتے تے 3 سال دی گل کیتے وے نمازاں بھی پڑھدا تکبیر اولا نال ہے بھی اہل حدیث نبی دی سنت بھی چہرے تے سجائی ہے رفع الیدین بھی کردا ہے ہاتھ سینے تے بند ہے پیر نال پیر بھی ملاوندا ہے آمین بھی اونچی آندا ہے اوے اے بھی نیکی تے اجر دا کام ہے پر سونیا اپنے ماں جمنے پیرا نال اور 3 دن تو ناراضگی زیادہ رکھنا پیا اور بد نصیبہ اللہ دے دربار وچ کیڑا منہ لے کے جائے گا کیڑا جواب پیش کرے گا اللہ اس واسطے آؤ اپنے پیرا نال اپنی ماں جمنی پیر نال اپنے ہمسایہ نال اپنی قوم تے قبیلے نال اور نال جا کے صلح کر لو عرش والا رب تہاڈے نال صلح کر لے گا اللہ نیکی کرن دی توفیق عطا فرمائے اللہ آخری گل کراں تے گل مکاواں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی عدالت دے اندر آگے کرتی حضور ہے تاکہ یا رسول اللہ آقا منو گناہوں تو پاک کر دیو میرے آقا فرماتے نے بی بی کی گناہ کی تئی کی غلطی ہو گئی ہے آج کل یہ سونیا میرے پیٹ کے اندر ایک بچہ پرورش پیا پاندا ہے سونیا غلطی ہو گئی ہے اللہ دے نبی دی گناہ ہو گیا ہے اور سونیا مبارے والے آم میرے تیرے کولو تے دن رات گناہ ہوندے نے میرے تیرے کولو تے قدم قدم تے غلطیاں ہوندیاں نے اساں بھی کدے سوچیا ہے اسی آنے آ جگ مٹا اگلا کس ڈٹھائے ویکھی جائے گی نا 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 اے دن اوکھے سوکھے گزر جانے نے جدوں اللہ کے دربار دے اندر پیش ہونا ہے او دن بڑا ہی اوکھا بن جانا ہے رب کولو معافی مانگ لے تے اے بی بی میرے پاک پیغمبر علیہ السلام نو اج کر سونیا مینوں پاک کر دیو میرے آقا فرماندے نے بی بی
جان چلی جا بھلا بچے دا کی گناہ ہے جدوں بچہ پیدا ہو جائے تے پھر میرے غلاما میں ہاتھ لگا کے تینوں پاک کر دیواں گا بچہ پیدا ہوندا ہے تے بی بی نے اپنی گود وچ اٹھایا ہے تے میرے نبی دے کول لے کے آ گئے آقا فرماندے نے بی بی جا چلی جا جدوں کھان پین دے قابل ہوئے تے پھر میرے کول آ جانا انہیں جلدی نال انہوں کھان پین کا ول سکھایا جانتے ہو نہ زندگی دا تے کوئی پتہ نہیں تے بغیر توبہ دے بغیر استغفار دے گناہ لے کے قبر میں ٹر گئے تے میرا تیرا تے کی حال ہوئے گا اللہ دے دربار وچ اسی کیڑا منہ لے کے جاواں گے رب دے دربار وچ اسی کی آکھاں گے اللہ دے نبی فرماندے نے جا جدو کھان پین دے قابل ہو جائے اودوں لے کے آ جانا انہیں جلدی نال بچے نو کھان پین دا پھل سکھاندی ہے اے حدیث پاک دے اندر آوندا ہے اے ہاتھ وچ روٹی دی پھڑکی ہے تے میرے نبی کو لے کے آ گئے عرض کر دیے سونیا اے اللہ دے نبی دے بچہ کھان پین دے قابل ہو گیا ہے میرے نبی فرماتے ہیں اور صحابیوں اینو لے جاؤ گڑا کھود کے اینو بچ پور کے پتھر مار مار کے سنسار کر دیا دے بی بی جانتی سی میری جان چلی جانی ہے میری جان چلی جانی ہے تکلیفاں بھی بڑیاں اٹھانیاں پہنیاں نے پر اس بی بی تے دنیا دیاں تکلیفاں سہ کے اللہ جنت عطا کر دے تے اے نالوں سستا سودا ہی کوئی نہیں میرے نبی دے صحابی رہ کے جانتے نے این ٹویا کھٹ کے این گڑا کھود کے ایدے وچ اینوں پور دیتا جاندا ہے تے پتھر مار مار کے اینوں زخمی کر دیندے نے اینوں ختم کر دیندے نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ گزرتے نے ایک نوکیلا پتھر چوک کے اس بی بی دے سر وچ مارتے نے خون دی تیری چل دیئے حضرت خالد بن ولید دے کپڑیاں تے پہ جاندی ہے تے حضرت خالد بن ولید فرماندے نے اوے آؤ بھی نپاک سے تے میرے کپڑے بھی نپاک کر دیتے نے آؤ بھی پلید سے تے میرے کپڑے بھی پلید کر دیتے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام تا ایک خبراں پہنچ دیا نے میرے آقا فرماندے نے اسے ہاپیو اس بی بی نے ایڈے سچے دل نال جذبے نال رب کو معافی منگی ہے اللہ کو توبہ کیتی ہے اگر ایڈی توبہ نو سارے مدینے دے گناہگاراں تے بنڈ دیتا جائے تے اللہ ایڈی برکت نال سارے انو معاف کر دیں گے سبحان اللہ اور رب کو معافی مانگتے صحیح اللہ پاتے صحیح رب دے دربار وچ آتے صحیح اور رب العالمین نے خود کہہ رہے نے اور بندیا میری رحمت دا دریا وگدا کہہ دے میری رحمت دا دریا وگدا دریاوی بے بہا وگدا میرے بوئے وچ آ کے بہ جاؤ میریا رحمتاں لٹ کے لے جاؤ اور تسی جرماں دا اقرار کرو تسی جرماں دا اقرار کرو میریا رحمتاں دا انتظار کرو میں معاف نہ کرا رحمان نہیں تو منگے نا انسان نہیں وَمَنْ يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا آؤ آج وقت
اپنے اللہ کو معافی مانگ لو. جڑا بندہ معافی منگدا رہتا ہے عرشاں والا رب اونوں کسے چیز دی کمی تے تھوڑ نہیں آپ دیندے. اللہ اونوں برکتاں نال مالا مال فرما دیندے نے. اللہ مینوں تے تانوں اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل کی توفیق عطا فرما. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ. اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما لا یغادر سقما. میرے مولا جتنے مسلمان بیمار نے سب نو صحت عطا فرما. اللہ بیماروں تندرستیاں نصیب فرما. میرے مولا میرے برادر مکرم حافظ بلال منیب صاحب اللہ انہوں نے والدہ بیمار صحت کاملہ عاجلہ نصیب فرما. حافظ امتیاز حافظ اللہ انہوں نے والدہ بیمار نے اللہ انہوں نے صحت عطا فرما. میرے مولا میرے مجمع دے اندر جتنے بیمار نے اللہ سب نو صحت عطا فرما. عرشاں والیا جتنے مسلمان فوت ہو گئے سب دی مغفرت فرما. اللہ گناہگار سمتے سب نو معاف فرما. اللہ نیکوکار سمتے درجات بلند فرما. عرشاں والیا جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرما. اللہ سب دی بخشش فرما. اللہ حافظ بلال صاحب مرزا محمد اسلم صاحب انہاں دے والدین دنیا تو چلے گئے والد گرامی اللہ انہاں دی مغفرت فرما. اللہ بخشش فرما. میرے مولا بے اولاداں نیک اولاداں عطا فرما. عرشاں والیا جڑے بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما. میرے مولا اولاداں والیاں دی اولاداں نیک بنا. سانو تے ساڈیاں اولاداں نمازی بنا. میرے مولا اپنی رحمت نال جنہ پیدا کول ویر نے نیک ویر عطا فرما. اللہ سخیاں دے سخی داتا جنہ پیدا کول ویر نے نیک ویر عطا فرما. اللہ بابا جی عبداللہ بیمار نے مکمل صحت عطا فرما. اللہ اپنی رحمت دا معاملہ فرما. عرشاں والے تیرے علاوہ کوئی در نہیں جتھوں جا کے منگ لئیے. میرے مولا ساڈیاں ساریاں دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما. میرے مولا ساڈیاں ساریاں دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما. محترم طاہر صاحب بیمار نے اللہ انہاں مکمل صحت کاملہ عاجلہ نصیب فرما. اے عرشاں والیا خالقا مالکا اسی آپ اقرار کرنے آپ اسی جرماں دا اقرار کیتا ہے. ساڑے جرم بڑے نے ساڑے گناہ بڑے نے ساڑے پاپ بڑے نے ساڑے تے پلے شاہی کوئی نہیں. میرے مالکا اپنی رحمت دے نال معاف فرما. اللہ بس تیری رحمت دا سہارا. اللہ نمازاں روزیاں اینا صدقے خیرات تے مان نہیں مان تیری رحمت دے آوے. اللہ اپنی رحمت نال معاف فرما. میرے مولا اپنی رحمت نال معاف فرما. اللہ اپنی رحمت نال معاف فرما. میرے مولا سانو ساریاں نو جنت الفردوس عطا فرما. اللہ جنت الفردوس عطا فرما. جنت الفردوس عطا فرما. سخیاں دے سخی داتا تو جاننا ہے جو ساڈے واسطے بہتر ہے بغیر منگے عطا فرما. اللہ بغیر منگے عطا فرما. میرے مولا ساڈیاں دنیا آخرت دیاں بھلائیاں سانو ساریاں نصیب فرما.
فرما۔ اللہ مسجد انتظامیہ، احباب جماعت، نمازی حضرات، اللہ سب دیا محنتاں محبتاں قبول فرما۔ اے میرے مولا عرش والیا قاری آسم بشیر حافظ اللہ انہوں نے شہد عطا فرما، اللہ انہوں دیا محنتاں قبول فرما۔ میرے برادر مکرم خطیب پاکستان مولانا سہیل شاکر حافظ اللہ انہوں دی زبان اندر اور تشیر پیدا فرما، اللہ دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ اے میرے مولا عرش والیا جب تک زندہ رکھے اسلام پہ رکھی خاتمہ بالخیر فرما۔ اللہ دن رات سفر علماء کرام دے قبول فرما۔ اللہ دیکھے آئی تا تیرے بندے بندیاں تشریف فرمانے، اللہ سب دا آنا قبول فرما۔ میرے مولا سب دے کاروبار اندر گھراں وچ دکاناں وچ اللہ برکتاں دے نزول فرما۔ میرے مولا سب نو برکتاں دے، اللہ نال مالا مال فرما۔ اللہ سانو کثرت نال استغفار کرن دی توفیق عطا فرما۔ اور رب اغفر وارحم انت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔